چھائی بدلی کالی ہے، سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے۔ اللہ تبارک و تعالیٰ دا قرآن اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا عَلَيْكَ الْقُرْآنَ تَنزِيلًا، اے ایمان والیو اسیں اس قرآن دی حفاظت دا ذمہ خود لیا ہے کہ قرآن نو بدل کوئی نہیں سکدا۔ قرآن نو جس وقت قرآن نازل ہوندا سی عرب دے وڈے وڈے شاعر آ کے تے جناب والا وہ کہندے سن، جس وقت کہ تے جناب والا کسی شاعر دا شعر ہو سکتا ہے قرآن ہے، کئیاں نے کیا ھذا سحر مبین ہے تے کھلا جادو ہے۔ قرآن نو جناب والا بڑی انہوں نے زور تے لایا لیکن بدل نہیں سکے تے نہ ہی قرآن قیامت تک بدلیا جا سکنے، لیکن قرآن دے ترجمے دے اندر جناب والا ڈنڈیاں یہ ضرور وجن گیاں اور قیامت تک واسطے وجن گیاں۔ لہذا سر سٹ کے نہیں آج سر چک کے سنو جناب والا کہ معاملہ کی ہے، ایمان دی حفاظت۔ نبی علیہ السلام نے فرمایا وقت آوے گا، ایسا وقت آوے گا دن نو بندہ مسلمان، رات نو منافق کافر، رات نو مسلمان، دن نو منافق کافر، اے معاملہ چلنا ہے۔ کل اچانک جناب والا میں اپنی الماری دے اندر دیکھیا تے اے مینوں قرآن پاک نظر آیا کہ کسی نے قرآن پاک مسجد دے اندر لے آ کے رکھیا، اللہ بہتر جاندا کون رکھ گیا۔ اے قرآن پاک جس وقت میں ویکھیا تے باہر نہ نظر آوے کنے لکھیا ہے، قرآن پاک تے نہیں بدل سکتا لیکن ترجمہ میں جس وقت نکالیا تے ٹیسٹر ہے نبی علیہ السلام دی عزت دی آیت، نبی علیہ السلام دی شان و شوکت والی آیت، یہ ٹیسٹر ہے، چیک کرو۔ میں جس وقت ویکھیا غور کیتی جناب والا کہ تے لکھیا ہویا جی کہ اے سعودی عرب تو چھپیا تے سعودی عرب دے شہزادے شاہ فہد بن عبدالعزیز او دی طرفوں جناب والا تحفے تمام تک پہنچائے گئے تے اگے گھر گھر انہوں نے تقسیم کیتے۔ میں جس وقت سورہ فتح دی آیت نمبر 2 کھول کے میں جس وقت چیک کیتا کہ چلو ترجمہ دے ویکھیے نا کہ نبی علیہ السلام دی عزت دے بارے جناب والا جو معاملہ ہے، جو نبی علیہ السلام دی ذات دے بارے صحیح نہیں، ساڈا دے نال نہ کوئی جسمانی تعلق ہے، نہ کوئی روحانی تعلق ہے، نہ کوئی خونی تعلق ہے۔ اسی جدے واسطے بھی ہیں بھائی دین اسلام دی روح دے نال اللہ تبارک و تعالیٰ نے سانو آپس دے اندر جوڑیا۔ لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر، ایدا ترجمہ سن لو جناب والا قرآن تے وہی ہے، آیت تے وہی ہے، انہوں نے ترجمہ کیتا، پہلے ترجمہ سن لو۔ اللہ تبارک و تعالیٰ نے سورہ فتح نازل فرمائی، سورہ فتح دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے فتح مکہ دی خوشخبری سنائی۔ اللہ نے فرمایا انا فتحنا لک فتحا مبینا، اے نبی اسی تانوں روشن فتح دی خوشخبری عطا فرما رہے ہیں، اے نبی اسی تانوں روشن فتح مکہ دی خوشخبری سنا رہے ہیں۔ اگے جناب والا قرآن پاک دا جڑا ترجمہ ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر، اس وجہ تو کہ تاکہ اے نبی تواڈے اگلے پچھلے معاذ اللہ گناہ معاف فرما دیتے جان۔ نبی گناہ کر سکتے؟ یہ جناب والا تواڈے کولو تواڈے ایمان دا سوال ہے، سودا ایمان دا ہے، یہ کوئی دکان دا سودا نہیں کہ بھائی ماڑا ہوئے تے کوئی گل نہیں چل جاوے گا، سودا ایمان دا ہے۔ جی ایتھے آ کے ڈاواں ڈول ہو گئے تے قبر و حشر دے وچ لگ پتے جانے نے، یہ صرف دنیا دی زندگی ہے، دنیا دی زندگی، اگلی زندگی بڑی ڈاڈی ہے۔ میں جس وقت چیک کیتا تے میں کہا جی چیک تے کریے تے اوتے کی ترجمہ ہے جی تاکہ اے نبی تواڈے اگلے پچھلے گناہ معاف فرما دیتے جان۔ نبی گناہ کر سکدا ہے تے کوئی جناب والا دسو؟ اللہ تبارک و تعالیٰ نے نبی نو گناہاں تو بالکل معصوم پیدا فرمایا، نہ نبی گناہ کر سکدا ہے نہ گناہ دا سوچ سکدا ہے کہ نبی گناہ کرے۔ نبی گناہاں تو پاک ہے۔ کائنات دے اندر صرف دو ہستیاں نے، کائنات دے اندر ایک فرشتے، دوسرے نبی انبیاء جڑے گناہاں تو معصوم نے، گناہ دی نسبت بھی جنہیں نبی دی طرف کر دیتی اپنے ایمان تو ہاتھ دھو بیٹھا، او دا ایمان گیا، نہ او دا ایمان دا اعتبار ہے نہ او دی جان دا اعتبار ہے۔ جناب والا سانو دے کوئی غرض نہیں۔ اے جناب والا ہن ترجمہ ہے کہ نبی تواڈی طرف، ہن ترجمہ سنو اعلیٰ حضرت دا جڑا جناب والا ترجمہ کیتا، پھر ہن ظاہری ترجمہ ویکھو تے ظاہری ترجمہ تے کاف ضمیر تے نبی دی طرف ہی جا رہی ہے تے یغفر غفر یغفر، اور ذنب دا مطلب گناہ ہی ہوندا ہے، ذنب عربی زبان نو گناہ دے اندر ہی کہندے نے، اور جناب والا خطاب بھی نبی نو ہی ہو رہا ہے۔ ہن ظاہری ترجمہ یہی بندا ہے کہ نبی دی طرف معاذ اللہ گناہ دی نسبت ہوے، لیکن نبی دی طرف گناہ دی نسبت نہیں۔ ایتھے جناب والا جی ظاہری ویکھ کے اسلام چوندا تے ظاہر حضرت بلال حبشی دا کالا سی، جی ظاہری ویکھ کے سب کو جوندا تے پھر اللہ تبارک و تعالیٰ اپنے نبی لجپال نو پھر سونے سونے غلام جسمانی طور تے ظاہری طور تے عطا فرماندا، لیکن ظاہر نہیں۔
اللہ تبارک و تعالیٰ نے پھر ایمان بھی تے چیک کرنے سن نا. ہن ساڈا ترجمہ سن لو جناب والا شاہ احمد رضا خان فاضل بریلوی جنہوں نے ترجمہ کیتا. آپ نے فرمایا انا فتحنا لک فتحا مبینا، اے نبی اللہ تبارک و تعالیٰ نے آپ کو واضح روشن فتح عطا فرما دی. لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر، اور اے نبی آپ کے سبب، آپ کی وجہ سے آپ کی امت میں اگلوں پچھلوں کے امت کے گناہ معاف فرما دیے. امت دے گناہ تے امت دے نے، نبیاں دے گناہ معاذ اللہ کتھوں آ گئے. ایتھے جناب والا ہن قرآن تے بدلیا نہیں جا سکدا. قرآن دا ترجمہ جن نے ویکھنا ہویا ویکھ لو، سعودی عرب دا چھپیا ہویا، کسی نے تے لیا کے رکھیا نا. سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے. جگہ جگہ ایمان دے ڈاکو ہون گے، لیکن جن نے اپنے ایمان دی حفاظت کر لی سمجھو دنیا دے اتے کامیاب چلا گیا. ایمان دی حفاظت. عمر فاروق جیسے کہہ یا اللہ سب کچھ ہے، لیکن ایک فکر ہے جس وقت آخری وقت آوے یا رسول اللہ ایمان دی حالت دے اندر موت آوے. وڈیاں وڈیاں ہستیاں جناب والا ایمان دی حالت دے اندر موت دی دعا کر دی چلیاں گئیاں. تے اج ویکھ کے لو جی جناب والا ظاہر ویکھ کے سارا معاملہ نا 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 جناب والا ظاہر نہیں. اللہ تبارک و تعالیٰ دا قرآن ہے، بدلیا نہیں جا سکدا. لیکن ترجمہ بھی پڑھو تے کسی عاشق رسول دا پڑھو جتھوں تانوں عشق مصطفیٰ دی شمع ملے، عشق مصطفیٰ دی شمع تاڑے دلاں دے اندر آوے. اے گل ہوئی نا جناب والا، اگرچہ الفاظ نبی علیہ السلام دی طرف جا رہے ہیں، لیکن انہوں نے کہا نا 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 نبی دی طرف گناہ دی نہیں. نبی آئے تے اللہ تبارک و تعالیٰ نے نبی دے وسیلے دے نال جڑے پچھلے گناہگار نے جڑے اگلے گناہگار نے سارے گناہگاراں دی گناہاں دی معافی عطا فرما چھڈی. اے ہے ترجمہ اس انداز دے نال. اللہ دا قرآن ہے ید اللہ فوق ایدیہم، اے نبی آپ کے ہاتھ پر اللہ کا ہاتھ. اللہ دا ہاتھ ثابت کر کے بکھاؤ. اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن کہہ رہا ہے نبی تواڈے ہاتھ دے اوتے میرا ہاتھ ہے. اللہ فرما رہے ہیں ہاتھ ثابت کرو. یہ ہاتھ منن گے دے اندر لکھیا ہوا ہے جناب والا کہ اللہ دا ہاتھ ہے، وہ منن گے. میں کہنا جی ہاتھ ثابت کر دیتا تو پھر اللہ دا پھر بازو بھی ثابت کرو معاذ اللہ، جسم بھی ثابت کرو تو کہن گے اسی ماننے اللہ دا جسم ہے. تو جی ہے تو پھر جناب والا اسی کہنے اللہ تے سب تو وڈا ہے، اللہ تو سب تو وڈا ہے. تو جی جسم و جسمانیت والا معاذ اللہ تے پھر جناب والا اے دسو کہ جسم اگر تسی نشاندہی کر دیتی جسم دی تو جسم دا تے پھر کوئی نہ کوئی سائز تے ہوئے گا. تو جدو سائز ہو گیا تو پھر پوری کائنات دے اندر معاذ اللہ پھر کتے نہ کتے تے رب ہے. تو جتھے ہے تو پھر کائنات دے اندر رب آ گیا تو پھر کائنات وڈی ہوگی معاذ اللہ رب چھوٹا ہو گیا نا. ید اللہ فوق ایدیہم ثم وجہ اللہ، اللہ دا چہرہ، اللہ دا ہاتھ. الف لام میم دا ترجمہ اج تک کوئی نہیں کر سکیا تے جناب والا اے ترجمہ پھر سانو کرنا ہی بندا. اے کون الف لام میم دا ترجمہ چیلنج ہے جناب والا، نہ ہی اج تک کسی مائی دلال نے کیتا تے نہ ہی قیامت تک کوئی کر سکدے. الف لام میم کاف ہا یا عین صاد جڑے سورتاں دے شروع دے اوتے آندے نے کوئی ترجمہ نہیں کر سکیا. حضرت جبریل امین آپ نو اس ترجمے دا علم نہیں سی. جس وقت وحی لے کے آئے آ کے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر یا رسول اللہ نے پیغام بھیجیا ہے الف لام میم. نبی علیہ السلام نے فرمایا اے جبریل علمت، میں جان گیا اگے دس اللہ نے کی فرمایا ہے. جبریل امین کہ میں لے کے آیا مینوں پتہ نہیں ادا کی مطلب ہے. نبی فرما رہے نے میں سمجھ گیا. اللہ جانے تے اللہ دا رسول جانے، سانو حق نہیں بندا ان دے معاملات دے اندر جناب والا. اس وجہ تو اپنے اپنے ایمان دی حفاظت ضروری ہے. ایمان ہے تے سب کچھ ہے، نہیں تے جان تے کافر بھی لئی بیٹھے نے، جان تے منافق بھی لئی پھر دے پے نے. اپنا ایمان بچاؤ، ایمان بچ گیا تے سمجھو ہر چیز ہے، اگر ایمان نہیں تے پھر کچھ نہیں. اس وجہ تو جناب والا او جی ترجمہ لین جاؤ تے کوئی ترجمہ ہی پڑھنا ہے قرآن